والذين هاجروا في الله من بعد ما ظلموا لنبوئنهم في الدنيا حسنة ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون الذين صبروا وعلى ربهم يتوكلون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سارے وفا ہے سیدے صحابہ سارے وفا ہے سیدے صحابہ سائیں تو فدا ہے سیدے صحابہ سارے وفا ہے سیدے صحابہ سارے وفا ہے پڑھ تو انہاں دی عظمت شان چ رضی اللہ عنہم آیا قرآن چ رضی اللہ عنہم آیا قرآن چ رب دی عطا ہے سائیں دے صحابہ سارے وفا ہیں جسمان دے اپنے ٹکڑے کرا گئے گھر بار اپنا سائیں تو لٹا گئے گھر بار اپنا سائیں تو لٹا گئے ہوئے نہ خفا ہے سائیں دے صحابہ ہوئے نہ خفا ہے سائیں دے صحابہ سارے وفا ہے استقامت دیوں تا اچے پہاڑ سائیں دے صحابہ سر جان سار سائیں دے صحابہ سر جان سار دین دے مینار سائیں دے صحابہ سر وفا ہیں سائیں دے صحابہ تن من اپنا ناصر لٹا گئے ختم نبوت دے منکر مکا گئے ختم نبوت دے منکر مکا گئے کر گئے دفاع ہیں سائیں دے صحابہ سارے وفا ہیں سائیں دے صحابہ سائیں تو فدا ہیں سائیں دے صحابہ سارے وفا ہیں مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں اور بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر
جو عنوان میں تواڈے سامنے بیان کرنا چاہنا او دا نام ہے سیرت سیدنا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ۔ سیدنا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جلیل القدر صحابی، آپ اولون دے اندر نے، یعنی سب تو پہلے جڑے چند لوگ نبی پاک علیہ السلام دی نبوت تے ایمان لے آئے اونا اندر حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی۔ آپ دا اسلام لے آن اندر چھٹا یا ستواں نمبر۔ سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بھی آپ تو متاثر ہو کے ایمان لے کے آئے سے۔ حضرت عمار دے والد محترم دا نام یاسر ہے، والدہ محترمہ دا نام سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ۔ آپ دے والدین اسلام دے سب تو پہلے شہید ہیں۔ آپ دا وہ خاندان ہے جنہیں اسلام دی خاطر سب تو پہلے تکلیفاں اور ازمائشاں برداشت کی تھی۔ آپ ذوالحجرتین بھی نے اسلام دی خاطر آپ نے 2 مرتبہ ہجرت کی تھی، ایک دفعہ حبشہ وال، ایک دوسری دفعہ مدینہ طیبہ وال۔ آپ دے والد دا اصل تعلق یمن دے علاقے نال سی۔ آپ دے والد اپنے 2 بھائیاں نال مل کے مکے تجارت دی غرض نال، تاجراں نال ملاقات دی غرض نال آئے سن، مگر مکے آ کے حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ مکے ہی رہ گئے۔ ابو حذیفہ دے نال آپ دا بڑا اچھا تعلق بن گیا۔ انہوں نے اپنی ایک خادمہ، اپنی ایک لونڈی جنہ دا نام سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہ، انہوں دا نکاح حضرت یاسر نال کروا دیا۔ سیدہ سمیہ دے بدن وچوں اللہ تعالیٰ نے حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ پیدا فرمایا۔ آپ نے 62 نبی پاک علیہ السلام دی احادیث نو روایت کیتا ہے۔ بخاری مسلم اندر بھی آپ دی روایت کردہ حدیث موجود نے اور حدیث دیاں دیگر کتاباں اندر بھی موجود ہیں۔ 37 ہجری دے اندر جنگ صفین دے موقع تے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے باغیاں دے ہتھوں۔ آپ دی نماز جنازہ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے پڑھائی۔ آپ جدوں شہید ہوئے آپ دی عمر تقریباً 93 سال دی سی۔ جدوں ایمان لے کے آئے تے حضرت عمار نبی صلی اللہ علیہ وسلم دے ہم عمر سن، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عمر اگر 40 سال سی آپ نے اعلان نبوت فرمایا تو حضرت عمار بھی تقریباً 40 سال دے سی۔ پھر آپ نبی پاک علیہ السلام تے ایمان لے کے آئے اور آپ دا ایمان اور آپ دی استقامت، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ایک دوسرے نو سوال کریا کردے سن کہ اسلام دی خاطر سب تو زیادہ مارا کنے کھا دیاں؟ بعض لوگ کیا کردے کہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ، تے اکثریت نال صحابہ کیا کردے نہیں حضرت بلال نے بھی بڑیاں ماراں کھا دیاں نے، پر حضرت عمار نو زیادہ تکلیفاں پہنچائیاں اسلام دی وجہ سے۔ آؤ ذرا غور کرو، میں تنو ارجمہ ہی دسدا رہنا، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی سیرت دا مطالعہ ضرور کرو، ایمان تازہ ہوندا ہے۔ اور حضرت عمار جو عظیم ہستی نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا، جامع ترمذی دی حدیث ہے، آقا فرماندے نے صحابہ میری زندگی دا پتہ نہیں کدوں ختم ہو جائے، میرے بعد تسی ابو بکر و عمر دی اقتداء کرنی ہے، انہاں دی اطاعت زندگی گزارنی، اور عمار بن یاسر دی سیرت نو اپنانا ہے۔ عمار بن یاسر دا کردار، انہاں دی سیرت اتنی اعلیٰ ہے کہ نبی پاک علیہ السلام نے اپنی امت نو پیغام دیتا ہے، میرے بعد تسی عمار دی سیرت نو اپنایا جے
کہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ تواڈے سامنے جڑی بات بیان کر دین ان دی تصدیق کرے جی عبداللہ بن مسعود غلط بیانی نہیں کرے گا. اے اعزاز حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ کہ نبی پاک علیہ السلام امت نو کہہ رہے ہیں تسی عمار دی سیرت نو اپنایا جی، عمار دے کردار نو اپنایا جی. اتنی اعلیٰ سیرت والے، اتنے اعلیٰ کردار والا نبی پاک علیہ السلام دا صحابی. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو، توجہ فرماؤ. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات نے اس بات کا اعلان کیتا. اللہ رب العالمین فرماتے ہیں والذین ہاجروا فی سبیل اللہ، والذین ہاجروا فی اللہ من بعد ما ظلموا لَنُبَوِّئَنَّهُمْ فِي الدُّنْيَا حَسَنًا. مولا کریم نے اعلان فرمایا او لوگ جنہاں نو تکلیفاں دتیاں گئیاں، جنہاں تے ظلم دے پہاڑ ٹائے گئے، پھر اللہ دی رضا واسطے انہاں نے ہجرت کی تھی، اپنا علاقہ چھڑیا، اپنے اہل و عیال نو چھڑیا، اللہ دی رضا واسطے انہوں نے اس علاقے وچوں ہجرت کر لئی. یا انج سمجھو انہاں لوگاں نو اوتھے رہن نہ دتا گیا، ظلم و ستم دا نشانہ بنایا گیا. اللہ فرماتے ہیں لَنُبَوِّئَنَّهُمْ فِي الدُّنْيَا حَسَنًا. مولا کریم فرماتے ہیں اسی انہاں نو دنیا دے اندر بڑا بہترین ٹکانہ عطا کیتا، دنیا دے اندر اسی انہوں نے بڑی حسین جگہ عطا کیتی، بڑی آرام دے تسکین والی جگہ عطا کیتی. حضرات محترم اگے اللہ رب العالمین فرماندے نے والا اجر الآخرت اکبر لو کانوا یعلمون. مولا کریم اعلان فرماندے نے فرمایا دنیا کائنات دے لوگوں، پھر انہاں لوگاں واسطے کائنات رب نے ایسا اجر رکھیا ہے، اتنا خوب اتنا پیارا اجر رکھے آخرت دے اندر کہ تصور نہیں کیتا جا سکدا، گمان نہیں کیتا جا سکدا. ایسا بڑا اجر عطا کرنے ان لوگاں نو لو کانوا یعلمون. مولا کائنات فرماندے نے لوگ اس بات نو سمجھ دے نہیں، اس بات تے غور و فکر نہیں کر دے. یعنی اللہ دے رستے دے اندر نکلن دا، رب دے رستے اندر تکلیفاں برداشت کرن دا اجر کیے، لوگ اس بات کی خبر نہیں رکھ دے. حضرات ذی وقار اے جڑی آیت کریمہ بعض مفسرین نے لکھے آئے اللہ اکبر، اے ان مہاجرین واسطے اللہ تعالی نے بیان کیتی ہے جڑے لوگ مکے چزمیشاں برداشت کرتے رہے، ظلم و ستم دا نشانہ بنائے گئے، انہاں تے جناب اللہ اکبر ظلم دے پہاڑ ٹھا دیتے گئے، پھر بھی انہاں استقامت اختیار کی تھی. پھر اللہ رب العالمین فرماتے نے فی الدنیا، رب العالمین فرماتے نے انہاں نو دنیا دے اندر کائنات دے رب نے ایسا ٹکانہ عطا کیتا، فی الدنیا حسنہ، حسین ٹکانہ، اعلیٰ ٹکانہ عطا کیتا ہے. اللہ اکبر ان مہاجرین نو اللہ نے مدینہ جیسی سرزمین عطا کیتی، پر امن سرزمین عطا کیتی. اللہ اکبر برکتاں والی جگہ عطا کر دیتی ہے. کی پتہ لگیا جڑے لوگاں نو ظلم دا نشانہ بنایا جائے، پھر اللہ دی رضا واسطے جڑے ہجرت کر کے آندے نے. ذرا پیچھے تھوڑا جا چلیے نا، 47 دا اللہ اکبر حضرات محترم سن میں کیے 1947 دی اندر جدوں پاکستان مار دے وجود اندر آیا. اگر یہ دے پس منظر نو ویکھیا جائے گا، ہندوستان دے اندر مسلماناں تے ظلم کیتا جاندا، مسلماناں دے حق مارے جاندے، مسلمان
مسلمانوں تے زیادتیاں کیتیاں جاندیاں پھر اہل ایمان کٹھے ہوئے انہوں نے آکھیا سی اپنا ملک بناواں گے جدی اندر قال اللہ اور قال الرسول دیاں صداواں بلند ہون گیاں پھر انہاں ساڈے بزرگاں نے قربانیاں پیش کیتیاں پھر ساڈے انہاں بزرگاں نے ظلم و ستم دا سامنا کیتا اللہ اکبر ٹریناں دیاں ٹریناں بھریاں ساڈے مسلماناں دیاں گردناں اتار کے کڈائیاں گئیاں یاد کریا کر اپنے ماضی نو فیصلہ آبادیو آج تے 14 اگست آندی ہے نا تے اسی موٹر سائیکلاں دے سلنسر کڈ کے نکل جانے ہیں روڈاں دے اوتے تے جشن منائے جا رہے نے آزادی دے نعرے لائے جا رہے نے کدی اس گل تے بھی غور کریا کر جڑے بزرگ چھڑ کے آئے سن ہندوستان نو تے پاکستان بنان واسطے جنہاں قربانیاں دتیاں سن اللہ دی قسم کئی انج دے بزرگ ملے سانو اللہ اکبر جڑے دسیا کردے سن پتر میری ماں اتھے رہ گئی سی کوئی دسدا ہے میرا باپ اتھے رہ گیا سی کئی دسدے نے 3.5 بھراواں نو ذبح کر دیتا گیا سی اللہ اکبر کنیاں مسلمان ایسیاں بیٹیاں تے بہناں سن جنہاں دیاں عزتاں پامال کر دتیاں گئیاں سن اے ملک ایویں مار دے وجود اندر نہیں آیا اے دے واسطے قربانیاں دتیاں نے ساڈے اسلاف نے اے دے واسطے محنتاں کرنیاں پیاں نے اہل ایمان نو اللہ اکبر دنیا دی اُتے دو ہی تینج دیاں ریاستاں نے جڑیاں لا الہ الا اللہ دی بنیاد تے ماد دے وجود اندر آئیاں میرے پیغمبر مکہ چھڑ کے مدینے نو اس واسطے آباد کیتا ہے کہ اللہ اکبر اتھے لا الہ الا اللہ دا قانون چلے گا تے ساڈے بزرگاں نے اپنیاں چھاتیاں تے برچیاں کھا کھا کے ساڈے بزرگاں نے اللہ اکبر سینیاں تے گولیاں کھا کھا کے ساڈیاں ماما بہناں نے سفر دیاں صحبتاں برداشت کر کے اللہ اکبر انہاں ظالماں تے جابراں تے لعین لوگاں تے ظلم برداشت کر کے پاکستان دا رخ سے واسطے کیتا سی کہ اتھے لا الہ الا اللہ دا راہ چلے گا حضرات زی وقار توجہ کرے آجے غور کرے آجے اللہ رب العالمین فرما دینے والذین ہاجروا فی اللہ من بعد ما ظلموا لنبوئنہم فی الدنیا حسنا ولا اجر الآخرت اکبر لو کانوا یعلمون مولا کریم فرما دینے او لوگ جنہاں ظلم دا نشانہ بنایا گیا اس واسطے کہ وہ ایمان والے نے اللہ رب العالمین دی وحدانیت تے ایمان رکھن والے نے ظلم انہاں تے کیتا گیا پھر انہاں ہجرت کیتی اللہ دی رضا واسطے پھر اللہ تعالیٰ نے انہوں بڑا سونا ٹکانا عطا کیتا ہے اے دنیا دی گل ہے پھر اللہ رب العالمین فرما دینے اللہ اکبر پھر آخرت دی اندر تے اسی ایسا اجر عطا کرنا ہے کہ جندہ سوچیا نہیں جا سکدا جندہ گمان نہیں کیتا جا سکدا ایسا خوب اور بہترین اللہ نے اجر عطا کرنا ہے اللہ اکبر مگر ایسے لوگ نے جنہوں اس بات دا علم نہیں ہے جڑے سمجھ دے نہیں ہے اس بات نو اللہ فرما دینے الذین صبروا وعلی ربہم یتوکلون فرمایا اے او لوگ نے جڑے صبر کر دینے اس اپنے پالن والے رب دی ذات تے یقین کرنے والے نے اللہ اکبر دو باتاں دے تھے درس دیتا گیا ہے میرے محترم بھائیو اللہ دی رضا واسطے عزم شان اللہ دی رضا واسطے ہجرت کرنی پہ جائے تے کام دو کرنے نے ایک تے صبر کرنا ہے تے دوسرے نمبر تھی اللہ دی ذات تے توکل رکھنا ہے اللہ اکبر اللہ تعالیٰ تنو پریشان نہیں ہون دینگے اللہ تنو رسوا نہیں ہون دینگے فیصلہ بادیا آج جڑے ماحول بڑے پینے ملک دے ہندوستان تے پاکستان دی جنگ دے خدشے ظاہر پہ ہوں دے نے اے دے اندر قبران دی لوڑی کوئی نہیں ٹینشن نین دی لوڑی کوئی نہیں اسی اللہ دی رضا واسطے ملک بنایا سی اسی یہ ظلم و ستم برداشت
کر کے ہجرتاں کیتیاں اللہ دی رضا واسطے تے اللہ دا وعدہ ہے اسی اچھا ٹھکانہ عطا کرانگے تے جڑا ٹھکانہ سانو رب نے عطا کیتا ہے او ٹھکانہ ساڈے کولوں کھویا نہیں جا سکدا اس ٹھکانے تے اللہ اکبر حضرات محترم غیر دا قبضہ نہیں ہو سکدا بس تسی اللہ دی رضا تے راضی رہ کے صبر بھی کرنا ہے تے اللہ دی ذات تے توکل بھی کرنا ہے جیڑا رب پالنے والا ہے جیڑا رب اپنے بندیاں نو روزیاں عطا کرنے والا ہے اس رب دی ذات تے توکل کرنا ہے اللہ اکبر اے ملک کلمہ طیبہ دی بنیاد تے ماد وجود اندر آیا ہے اگرچہ نو لبرل طبقے نے بڑا لٹیا اگرچہ نو جناب بڑیاں پارٹیاں نے اپنے مقصد واسطے استعمال کیتا مگر اس بات نو ضرور یاد رکھو میں نوجوانوں توانوں اس باب دی نصیحت کرانگا آج میڈیا دی اوپر کئی انج دے ساڑے نوجوان نے جڑے اپنے اداریاں دے خلاف پوسٹاں لائی جاندے نے اپنے ملک دے خلاف ہی تحریک چلائی جاندے نے اور لوکاں دے مقاصد تے نہ جایا کر اس مقصد دے غور کریا کر کے اے ملک بنیاں کس مقصد واسطے وے اللہ اکبر لوگ اپنیاں کرنگے لوگ اپنے طریقے اختیار کرنگے مگر اہل ایمان ساڈا وتیرہ کی ہونا چاہیے اسلامی ملک دی سرحد دی حفاظت واسطے سانو جانا دینیاں پین سی دیوانگے سانو مال دینا پیا سی دیوانگے سانو اولاداں دینیاں پیاں سی دیوانگے تسی صبر بھی کرنا ہے تے باڈراں تے کھڑے اپنے سپاہیاں واسطے اپنی فوج واسطے دعاواں بھی کرنیاں نے اللہ اکبر وطن دے نال محبت کرنا اے نبی پاک علیہ السلام دی سنت مبارکہ ہے صحابہ وطن دے دفاع واسطے مدینہ دیاں سائیڈاں تے خندقاں کھودیا کر دے سن اپنے ملک دے دفاع واسطے اللہ اکبر اسی بھی سارا کچھ کرانگے توجہ کرے آجے غور کرے آجے میں اعلان کرنا چاہنا ایک محبت دا وہ ساڈا سونا وطن پاکستان اے جے رب دا بڑا احسان ساڈا سونا وطن پاکستان ہے جے رب دا بڑا احسان تے ہر ویلے وسدا رہے تے ہر ویلے وسدا رہے کلمہ توحید تے ملک بنایا ہے لکھاں مسلماناں دائے خون رنگ لایا ہے لکھاں مسلماناں دائے خون رنگ لایا ہے سبز پرچم جدا ہے نشان سبز پرچم جدا ہے نشان ایدہ اللہ سونا نگہبان اے ہر ویلے وسدا رہے ایدہ اللہ سونا نگہبان اے ہر ویلے وسدا رہے ساٹھے اتے رب سونے کرم کمایا ہے سانو سونا ملک پاکستان عطایا ہے پاکستان عطایا ہے ساڈا تن من تے دھن قربان ایدہ کرنا دفاع صبح و شام اے ہر ویلے وسدا رہے ایدہ کرنا دفاع صبح و شام اے ہر ویلے وسدا رہے ساڈا سونا ملک پاکستان ہے جے رب دا بڑائی احسان ہر ویلے وسدا رہے ہر ویلے وسدا رہے اینوں جیڑا میلی اکھ نال تکے گا اینوں جیڑا ملی اکھ نال تکے گا سبق ایسا دیوانگے کہ یاد او رکھے گا یاد او رکھے گا آنو کھول کے تو سن ہندوستان بندہ بن جانا بن شیطان اے ہر ویلے وسدا رہے ساڈا سونا وطن پاکستان ساڈا سونا وطن پاکستان ہے جے رب دا بڑا احسان اے ہر ویلے وسدا رہے اللہ اکبر ذات محترم پہلی گل دے وے اے اللہ تعالیٰ نے سانو ظلم برداشت کرنے دے بعد اور ہجرت کرنے دے بعد ملک عطا کیتا ہے اے دی حفاظت بھی اللہ کرے گا اے ٹھکانہ رب نے دیتا ہے تے دوسری بات ہے جدوں تک اہل ایمان دا ایک بچہ
بچہ زندہ ہے اسی اس اسلامی ملک دی انشاءاللہ حفاظت کرتے روانگے اسی اپنی فوج کی شانہ بشانہ کھڑے روانگے اگلی گل تے غور کرے آجے اے جڑیاں تا میں تواڈے سامنے تلاوت کیتیاں نے در حقیقت ان مظلوم مسلماناں دی امام دی ان مظلوم مسلماناں دے اللہ تعالی نے جڑے انعامات رکھے نے انہاں دی حقیقت بیان کر دیاں نے جنہاں نے اللہ دی رضا واسطے ایمان لے آندا پھر ظلم کیتے گئے انہاں پہ انہاں دے وچوں حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دو عظیم صحابی نبی پاک تے ایمان لے کے آئے پہلے ایمان لے آئے اللہ فرما دینے والصحابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوان اللہ رب العالمین فرما دینے وہ لوگ جڑے سبقت اختیار کر گئے یعنی پہلے ایمان لے کے آئے مہاجرین نے انصار نے پھر انہوں بیک کے انہوں دے مطابق جڑے ایمان لے آئے اللہ ساریاں تے راضی ہو گئے نے اللہ اکبر اللہ ساریاں تے رضا مندی دا اعلان کر دیتا ہے حضرات زی وقار توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک علیہ السلام دے صحابہ حضرت عمار ایمان لے کے آئے آپ دی والدہ محترمہ بھی ایمان لے آئیاں آپ دے والد محترم بھی ایمان لے کر کے آئے چونکہ مکہ دا بڑا غریب کرانا سی بڑا جناب تنگ دست کرانا سی مکہ والے انہوں پتہ لگ گیا انہوں نے حضرت عمار نو بھی جناب قید کر لیا حضرت سمیہ حضرت یاسر رضی اللہ تنو بھی گرفتار کر لے آئے تے مکہ دے ایک میدان اندر لے آکے اینا ماں بیٹے نو تینا دے باپ نو ظلم و ستم دا نشانہ بنایا جا رہے اتنا ماریا جاندہ کئی طرح دی عذاب دیتے جاندے ابو جال بے امام دی ڈیوٹی لائی گئی ہے کہ انہاں نو مناؤ انہاں کو اسلام چھڑاؤ ابو جال پتہ کی کریا کردہ سب تو پہلے نے مکہ دے تپ دیاں ہویاں جناب نکیلے پتھراں تے اللہ اکبر انہاں دے جسم دے جناب لباس اتار کر کے این کر کے تپ دیوئے پتھراں تے لٹا دیتا وہ جسم جناب جلہاندہ پہ آئے جلساندہ پہ آئے وہ دے بعد ظالم نے پتہ کی کیتا انہیں لوئے دیاں اللہ اکبر زیرہ بڑھوائیاں اور اس زیرہ دے اندر خال دے اندر انہوں پیک کر کے پھر تپ دے ہوئے جناب سیرام در سیٹ دیتا گیا جہاں نئے جدوں لویا گرم ہو جاندہ ہے تے جسم نو قسم دہات نل جلساندہ ہے تے بار بار ابو جال کہندہ ہے یاسر اللہ دے نبی دا کہنا مننا چھڑ دے ایک رب دی توحید بیان نہ کریا کر عمار تو سوچ اس گل تے فکر کر اے سمیہ میں تیرا پتر مار دیواں گا میں تیرا خامن مار دیواں گا لہذا میری گل تے اعتماد کرو اور میرا کہنا منو مگر یہ لوگ کہندے نہیں ربی اللہ ساڈا رب اللہ ہے اسی کسی مشکل کشا اور نو نہیں اپنا حاجت روا کسی نو مشکل کشا نہیں کہنا انہاں نے ظلم دی انتہا کر دیتی پھر انہاں ظالمہ پتہ کی کیتا ہے اللہ اکبر انہاں نو جناب زمین اندر نپ کے نا انج تپ دے سراب دے اندر حضرت یاسر نو بھی زمین چ نپ دیتا حضرت عمار نو سیدہ سمیہ نو زمین چ نپ دیتا گیا ہے اللہ اکبر تے شکر دو پیر شدت دی گرمی دی اندر سیر زمین میں چون باہر نے تاڑ زمین دی اندر نے انہوں سزاواں دیتیاں جا رہیاں نے میرے پیغمبر دا گزر ہوندہ ہے نبی پاک نو دسیا جاندہ اللہ دے نبی آلے یاسر تے بڑیاں جناب زیادتیاں کیتیاں جا رہیاں تے میرے پیغمبر بیک دینے کفیت نو آقا فرما دینے اس بیرو یا آل یاسر فَإِنَّ مَوْعِظَكُمُ الْجَنَّةِ فرمایا آل یاسر گھبراہ نہ جایا جے ٹینشن نہ لے جایا جے پریشان نہ ہو جایا جے انہاں قربانیاں دے بدلے اللہ تعالیٰ تنو جنت عطا کرے گا تسی صبر کرے آجے تسی استقامت اختیار کرے آجے اللہ جنت عطا کر دے گا حضرات محترم حضرت یاسر رضی اللہ تعالیٰ اللہ اکبر اور سیدہ سمیہ اور حضرت عمار تی اتنا ظلم کیتا جا رہا ہے اسی تے نکی نکی گل تو قبرہ جانے ہاں نکی نکی ازمیش تے جناب نہ شکری کرن لگ جانے ہاں مگر او عظیم لوگ نے اللہ فرما دینے ان الذین قالوا ربنا اللہ ثم
استقاموا جنہ آکھیا ساڈا رب اللہ ہے پھر ڈٹ گئے سکیدے تے استقامت اختیار کیتی ہے سکیدے تے حضرات محترم این کر کے انہوں کڑ لیا گیا ہے بار تے جناب ابو جہل آیا اس امت دا فرعون آیا تے سیدہ سمیہ نو این کر کے بنیا ہویا ہے تے کہن لگا سمیہ معاذ اللہ استغفر اللہ کہندہ سمیہ میں نو پتہ لگ گیا ہے تو محمد صلی اللہ علیہ وسلم نو کیوں مننی ہے ہونے کیا کی وجہ ہے کہن لگا میں نو انج لگدا ہے وہ نہ دے حسن تے جناب دیوانی ہو گئی ہیں اللہ اکبر بے ایمان ہو گئی ہیں انہوں نے حسن تے استغفر اللہ معاذ اللہ حضرت سیدہ سمیہ نے تھوک دیتا ابو جہل دے وال تے کدی ایک روایت تے چاندہ ایک بوت لے کے سامنے آندہ ہے ہندہ سمیہ انہوں اپنا الہمان سیدہ سمیہ ہوندے تے تھوک دیں دیا نے تو آپ بھی خبیث ہیں تیری سوچ بھی خبیثہ والی کنج دیاں گلاں کرنا ہے میرے پیغمبر تے میرے آقا نے میرے مرشد تے میرے رہبر نے میرے ہادی اور رہنما نے اس ظالم نو غصہ آیا انہیں سیدہ سمیہ دا ایک پہر ایک اونٹ نل بند دیتا دوسرا پہر دوسرے اونٹ نل بند دیتا تے ظالم نے سیدہ سمیہ دے بدن اندر ناک دے نیچے پرچھی ماری ہے نیدہ مارے آئے تے نہ اونٹا نو دڑا دیتا ہے سیدہ سمیہ دا بدن دو ٹکڑے کر دیتا گیا ہے سیدہ سمیہ رضی اللہ تعالیٰ عنہا اسلام دی پہلی شہیدہ اسلام دی خاطر پہلی عورت جنہیں جانت دے دیتی اللہ دے رستے دے اندر شہید کر دیتا گیا یار غور تے کرنا اس پتر تے غور کرنا جنیاں کھم دے سامنے ہوں دی ماں دے دو ٹکڑے ہی کر دیتے گئے نے او دا کی بنے ہوئے گا کی کیفیت ہوئے گی مگر میں قربان جاما انج دی استقامت والے صحابہ اللہ اکبر نبی پاک علیہ السلام دے یار نے او دو بھی دین نہیں چھڑیا او دو بھی ایمان نہیں چھڑیا تے آپ دے والدی یاسر بزرگ ہو چکے نے انہوں نے اتنا ماریا گیا اتنا ماریا پھر کوڑے مارن لگ گئے تے کوڑا حضرات محترم تنو کی پتہ کوڑا جتھے لگ جاندہ ہے وہ بندے دی کھالی ادھیڑ کے رکھ دیندہ ہے کوڑے مارے جا رہے نے تے حضرت عمار دی گود اندری نبی پاک علیہ السلام دے صحابی دے والد محترم بھی وفات پا گئے نے وہ بھی شہید ہو گئے نہ دا ظلم برداشت کر دے حضرت عمار اور کلے رہ گئے نے فیصلہ بادیا اس جوان دے بارے غور کرنا جدی ماں نو دو ٹکڑے تقسیم کر دیتا گیا ہے تے جدہ باپ ان دی گودے چدم توڑ گیا ہے کس واسطے اللہ دے دین واسطے نبی پاک دی محبت دے اندر پھر ابو جہل آیا ابو جہل نے انج کر کے کوڑے بچھا دیتے نے زمین پہ تے حضرت عمار دے کپڑے اتار کے حضرت عمار نو کدی کوڑیاں تے چلاندہ ہے تے کدی کوڑیاں دی اتے لٹا دیندہ ہے حضرت عمار رضی اللہ تعالیٰ ایڈیاں تکلیفاں دیندہ ہے پھر ظالم نے پتہ ہے کی کیتا اینج کر کے لوہے دیاں چیزاں پکڑ لیندہ ہے انہوں آگ دیو تے گرم کردہ ہے تے جدوں لویا سرخ ہو جاندہ ہے نا سرخ ہو جاندہ ہے پگلم دے قریب آ جاندہ ہے وہ دو حضرت عمار دے جسم تے لان لگ پہندہ ہے حضرت عمار دے بازوان تے آپ دیاں لتاں تے آپ دی کمر تے آپ دے سینے تے اس لوہے تے نشان ساری زندگی لگے رہنے اللہ اکبر حضرت عمار بھی ہوش ہو جایا کر دے زمین تے گر جایا کر دے تے ابو جہل بار بار کیا کردہ عمار ہون میں تیرے کوڑ ویڑا ہے اللہ دے نبی دے بارے نہ زیبہ جملے بول حضرت عمار کی دے میں نو اینیاں تکلیفاں دیتیاں جاندیاں انہا میں نو تڑپایا جاندہ کہ میں دیکھ جاندہ تے میں نو ہوشی نہ رہیندہ جتے میری زبان میں چون نکل گئے ایسے جملے جڑے ابو جہل چاندہ سی تکلیف دی شدتی وجہ کر کے نکل گئے زبان میں چون ایسے جملے اللہ اکبر تے کچھ لوگوں نو پتہ لگیا وہ نبی پاک علیہ السلام کو لائے فرمایا سونے اماد اللہ مارتے کافر ہو گیا ہے انہوں دی گل مان لئیے کہ انہیں جناب توڑے بارے اکلہ کر دیتیاں نے تے میرے پیغمبر پتہ کیا دینے فرمایا نا میں نہیں مندہ عمار تے میرا او یارے عمار دا ایمان عمار دے خون اندر راسک ہو گیا ہے عمار دیاں ہڈیاں میں راسک ہو گیا ہے عمار کی میں ایمان چھڑ دے لوگاں دے دل وچ ایمان ہوندہ ہے عمار دے خون وچ بھی ایمان ہے عمار دیاں ہڈیاں وچ بھی ایمان ہے رضی اللہ تعالیٰ حضرت عمار بن یاسر میرے پیغمبر دے ایسا یار ایسا صحابی ہے اللہ اکبر آقا دیاراں
دیاری کمال مدنی دیاراں دیاری کمال سونے دیاراں دیاری کمال جگ تے نہ ملدی جس دی مثال آقا دیاراں مدنی دیاراں چربی جو پگلی کولے بھی بجھ گئے کھا کھا کے مارا پنڈے بھی سوج گئے کھا کھا کے مارا پنڈے بھی سوج گئے کافر سی ظالم ظلماں چ رج گئے کافر سی ظالم ظلماں چ رج گئے پھر بھی نہ کلمہ چھڈیا بلال آقا دیاراں مدنی دیاراں دیاری کمال سونے دیاراں اللہ رب العالمین فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون اللہ رب العالمین فرماتے ہیں او لوگ جنہ کیا ساڑھا رب اللہ ہے پھر ڈٹ گئے ازمیشاں آئیاں بڑیاں مصیبتاں آئیاں ڈولے نہیں استقامت اختیار کر گئے ایسے لوگاں کو اللہ دے فرشتے اتر دینے بشارتاں لے کے اللہ تخافو ولا تحزنو غم نہ کرے آجے خوف نہ رکھے آجے اللہ دا توڑے نہ جنت دا وعدہ ہے جنت دا وعدہ توڑے واسطے جنتیاں خوشخبریاں نے حضرت ذی وقار حضرت عمار رضی اللہ تندی زبان میں چون جدوں جملے نکلے نا تے جناب مشرکین نے آپ نو چھاڑ دیتا بس اسی ایہی چاند تھک جو چکے سن اینیاں سزاواں اینی ازمیش پھر بھی بات نہیں آندے ایک کوئی جملہ نکلے آئے این آزاد کرتا چھڑتا لو جی ساڑھا کم ہو گیا حضرت عمار نو ہوش آئی نا یاد آیا میں تے کوئی انجدہ جملہ بول بیٹھا جڑا کافر بلانا چاندے سن تے دوڑ دے تے روندے نبی پاک کوڑا گئے اللہ دے نبی جی سونے محبوبہ میں برباد ہو گیا ماں فرمایا مار ہویا کیے اللہ دے نبی کافر مینوں اینی عذیت دیتی ہے برداشت نہیں ہویا ہوش نہ قائم رہا تے میں اونا دے با جملے بول بیٹھا تو آڑے بارے آقا فرماتے نے عمار زبان دی نہیں دل دی کیفیت بیان کر فرمایا سونے ہو دل اندر تے ایمان پریا ہویا ہے دل وچ تے ایمان ثابت قدم ہے اللہ دے نبی میں ایمان تو منحرف نہیں ہویا تے آقا فرماتے نے کوئی گل نہیں خیر ہے اگر جنوں عمار دوبارہ بھی مجبور کیتا جائے تینوں عزیزتاں دیتیاں جان جے انہی گل تے چھڑ دینا تینوں اجازت ہے تو انجدہ کوئی جملہ بول سکنا ہے تیرے دل وچ ایمان ہونا چاہیے دائے اللہ نے قرآن پاک کے بھی اس گل دا اعلان کیتا کہ جڑے لوگ ایمان لے آن دے بعد کفر کر دینے ہونا تے اللہ دا غضب ہے اللہ دا عذاب ہے بڑا بڑا مگر جنہاں نو مجبور کر دیتا جائے عزیزتاں دیتیاں جان پھر انہاں نو اجازت ہے اللہ انہاں دا گناہ معاف کر دے گا البتہ انہاں دے دل وچ ایمان ہونا چاہیے دائے قلبو مطمئن اللہ دے انہاں دے دل دے اندر ایمان ہوئے کہ دلوں مطمئن ہونو دین اسلام تے حضرات محترم حضرت عمار بن یاسر رضی اللہ خطان دی خدمات اسلام واسطے اس قدر نبی پاک علیہ السلام دا جلیل القدر صحابی جنہ اسلام واسطے دیاں قربانیاں دیتیاں نے توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو حضرت عمار نو پھر اللہ نے شان کی نیتا کی تیئے آقا علیہ السلام فرما دینے اللہ رب العالمین نے عمار نو شیطان تو محفوظ کر دیتا ہے شیطان عمار دا کچھ نہیں بگاڑ سکدا ایک روایت دے اندر آمدہ ہے ایک سفر اندر نبی پاک دے نال نے حضرت عمار تے آقا فرماتے عمار یار پانی تے پلانا اللہ دے نبی پانی ختم ہو گیا پانی کوئی نہیں فرمایا قریب ایک کوئی کنواں مل جائے پانی آڑا حضرت عمار کہندے نے سونے ہو میں جانا تے آقا فرماتے نے عمار
اوتھے تینوں ایک کالے رنگ دا عجیب جی صورت والا بندہ ملے گا، او تیرے نال جھگڑا بھی کرے گا، روکے گا تینوں، مگر تو پانی لے کے آئی۔ حضرت عمار ایک کنویں تے پہنچے، ایک جناب بدبو نما تے عجیب جی انسان کالے رنگ والا ملیا، انہیں آکھا میں پانی نہیں پرن دینا۔ حضرت عمار فرماندے نے میں پانی بھر کے ہی رہاں گا۔ جھگڑا ہو گیا، حضرت عمار نے انہوں جناب الٹا دیتا، گرا دیتا، وہ دا سر پھاڑ دیتا اور پانی لے کے نبی پاک علیہ السلام کو لاگے۔ آقا فرماندے نے عمار سنا کوئی بندہ ملیا؟ جی اللہ دے نبی ملیا، بڑا بدصورت سیاہ رنگ والا، اللہ دے نبی میرا جھگڑا ہو گیا، میں انہوں گرایا ہاں، میں ان دا سر پھاڑ آیا۔ آقا فرماندے عمار پتہ ہی کون سی؟ جی کون سی؟ فرمایا شیطان سی، تیرے نال لڑائی کرنا آیا، مگر اللہ نے تینوں شیطان تے فتح یاب کر دیتا ہے، اللہ نے شیطان تے تینوں کامیابی عطا کر دیتی ہے۔ سیدنا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ دے فضائل، حضرات جی وقار ایک دن حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دے نال حضرت عمار بن یاسر دا کسے گل تے جناب جھگڑا ہو گیا، تلخ کلامی ہو گئی، حضرت عمار نے نبی پاک نو شکایت کی تھی، حضور نو دس دے پہنے تے اتوں ہی حضرت خالد بن ولید رضی اللہ عنہ بھی آگے، حضرت خالد غصے اندر آگے نبی پاک نو شکایت کردہ پہ آئیں، اللہ اکبر کافی گلنا کیتیاں تے حضرت عمار فرماندے نے سونیوں ویخ دے پیو عمار نو کی کیا جا رہا ہے، اللہ دے نبی سن دے نہیں پین اندیاں گلنا تے میرے پیغمبر نے حضرت خالد بن ولید نو اے بھی نہیں پوچھیا بھی گل کی ہوئی ہے۔ آقا فرماندے نے خالد ایک گل ذہن وچ رکھنا، جیڑا بندہ میرے عمار نال بغض رکھے گا اوہ اللہ نال بغض رکھے گا، جن نے عمار نال بغض رکھیا اللہ او دے نال بغض رکھے گا، جیڑا عمار نال دشمنی رکھے گا اللہ او دے نال دشمنی رکھے گا۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ فرماندے میں ڈر گیا گل سن کے، پھر ساری زندگی میں عمار دے سامنے کدی اچھا بھی نہیں بولا کہ عمار دی گستاخی نہ ہو جائے، عمار ناراض ہو گیا اللہ ناراض ہو جائے۔ اللہ اکبر۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ ایک روایت اندر آندا ہے، حضور فرماندے نے کچھ لوگ انجدے نے جڑے اللہ دی نا دی رب نو قسم پا دیندے نے تے اللہ قسمہ پوریاں کر دیندا ہے، اونا چ میرا عمار بھی قسم چوک دینا اللہ دی قسم یہ کام ہو جائے گا، اللہ کہندا ہے کام کر دینا ہے، میرے پیارے نے آکھیا ہے۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ دی سیرت ایڈے فضائل نے تے اخلاق کی نال لائے، کردار کی نال لائے، اللہ اکبر۔ ہر جنگ دے اندر، ہر غزوے دے اندر نبی پاک دے نال سن، بدر اندر بھی نال سن، احد اندر بھی نال سن، خندق اندر بھی نال سن، تے جنگ یمامہ دے موقع تے جڑیاں دلیریاں حضرت عمار نے مخائیاں نے او تاریخ دا سنہری باب نے، اللہ اکبر۔ حضرت عمار رضی اللہ تعالیٰ جنگ یمامہ دے اندر لڑدیاں حضرات محترم اینج کر کے انہاں دے ایک کان دا کٹیا گیا تے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ کوفے دا حضرت عمر نے گورنر مقرر کر دیتا ہے تے کوفے دے اندر ایک بندہ ملیا، ایک کوفے شروع تو ہی ماشاءاللہ ایڈے کچھ چنگے سننا بھی انہاں اسلام دی مخالفت ہی کی تھی، انہاں اسلام نو نقصان ہی پہنچایا ہے۔ ایک کوفی حضرت عمار رضی اللہ عنہ بے کے پتہ کی کہن لگا لے عمار کان کٹے انسان تو ساڑھا بیرے تو ساڑھے نل گلہ کرنا ہے، اللہ اکبر۔ حوصلہ حضرت عمار رضی اللہ تعالی عنہ بھائی لوگو سانو کوئی بندہ انج دی گل کرے اسی گل پہ جائیے، اسی بندہ مار کے سٹ دئیے، پھر ہووے بھی علاقے دا حکمران جرنیل ہووے تے اللہ اکبر ایڈی وڈی گل کی تھی، اے کان کٹے انسان ساڑھے نل گلہ کرنا ہے۔ حضرت عمار رضی اللہ تعالیٰ مسکرا پہ فرمایا اللہ دیا بندیا تینوں پتہ ہی نہیں ایک کان مینوں کڈا پیارا ہے، ایک کان کوئی زمین دا جھگڑا کر دیا تے نہیں کٹیا گیا، اے جناب کسے قبضے دے روڑے اندر کسے جناب ذاتی مفاد تے نہیں کٹیا گیا، اے اللہ دے رسول دا پرچم بلند کر دیا ہویا کٹیا گیا ہے۔ اللہ دی قسم ہے مینوں اے دنال پیار ہی بڑا ہے، اے رب دے رستے چ کٹیا گیا ہے، اے اللہ دے رستے چ قربان ہویا ہے، تو لاکھ وار مینوں کان کٹا کہ مینوں کوئی تکلیف نہیں، اے کان
اللہ دے رستے اندر شہید ہویا، رب دے رستے سے کٹیا گیا ہے۔ اللہ اکبر۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ نے اس قدر سونا اخلاق عطا کیتا سی تے نبی پاک علیہ السلام دے خدمت گزار حدیث پاک اندر آندا ہے جدوں مسجد نبوی دی تعمیر کیتی جا رہی سی، مسجد نبوی دی تعمیر کردے پینے تے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ میں تانوں پہلے دسی ہے عمر نبی پاک علیہ السلام دے برابر سی، حضرت عمار رضی اللہ تعالیٰ دی نبی پاک 40 سال کی عمر اندر اعلان نبوت کیتا ہے، پھر میرے پیغمبر نے 13 سال مکے دی اندر ہی دعوت و تبلیغ دا کام کیتا ہے، 40 تے اللہ یعنی 53 سال عمر ہو گئی، 53-54 سال دی عمر اندر مدینہ طیبہ تشریف لے کر کے آئے۔ حضرت عمار رضی اللہ تعالیٰ اینج کر کے مسجد نبوی تعمیر ہوندی پئی ہے تے اٹاں تے جناب چک چک کے پتھر صحابہ لے آندے نے تے حضرت عمار جڑے نے صحابی ایک ایک پتھر چک کے آندے نے، حضرت عمار 2 پتھر چک کے لے آندے نے مسجد دی تعمیر واسطے۔ مسجد نال پیار، مسجد دی اہمیت، مسجد نال محبت، بعض صحابہ حضرت عمار دی کمر تے بھی پتھر رکھن لگ گئے تے نبی پاک نے ویکھیا نا، آقا فرماندے نے عمار کی پیا کرنا ہے تے میرے حضرت عمار فرماندے اللہ دے نبی مسجد دی خدمت اللہ دا گھر تعمیر کرواندا پیا، مینوں شوق بڑا ہے تے آقا فرماندے نے عمار تو کتنا مخلص انسان ہے، مگر ایک دن آئے گا تینوں ایک باغی گروہ قتل کر چھڑے گا، ایک باغی گروہ تینوں مار چھڑے گا، شہید کر چھڑے گا۔ حضرات ذی وقار نے اس گل تے خصوصی توجہ دیا جے، میں ایک بڑا بڑا مسئلہ سلجھانا چاہنا وا۔ آج جدوں مرزا جیلمی ورگے بندے اے حدیث نوجواناں دے سامنے پیش کردے نے تے او کہندے نے لو جی نبی پاک علیہ السلام نے فرمایا سی عمار تینوں جناب ایک باغی گروہ قتل کرے گا تے باغ حضرت عمار جنگ صفین اندر شہید ہوئے نے۔ اے جنگ حضرت علی المرتضی اور حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے درمیان ہوئی ہے۔ ہن ایتھوں مرزا جی گل بڑھاندے نے اور کہندے نے کی پتہ لگیا حضرت عمار نو شہید حضرت معاویہ رضی اللہ عنہ دے گروہ نے کیتا ہے، لہذا اے باغی گروہ ہے۔ اللہ اکبر۔ نہ اپنے کولوں طویلاں نہ کریا کرو، اپنیاں سوچاں نہ دوڑایا کرو، اللہ دے نبی نے باغیاں دی گل کیتی ہے۔ ہن ایک لفظ سمجھیا جے باغی کیا کنوں چاہندا ہے، عربی لغت دیاں کتاباں پڑھ کے ویکھو باغیوں نوں کیا جاندا ہے جڑا پہلے ٹھیک ہوے تے پھر بعد وچ بغاوت کر جائے، یعنی پہلے بیعت کرے تے بعد دے اندر بیعت توڑ چھڈے، اینوں باغی کیا جاندا ہے۔ اللہ اکبر۔ ہن ساڈے سامنے ساڈا جڑا اہل حدیث دا موقف ہے، اہل سنت دا موقف، اسی کہنے حضرت عمار نو ہونا لوگاں نے شہید کیتا جڑے حضرت عثمان رضی اللہ عنہ دے قاتل نے، اے باغی گروہ سی، اللہ اکبر، اے خارجی گروہ سی، انہاں نے قتل کیتا۔ ہن تسی سمجھیا جے ذرا مسئلے نو خدا را، حضرت عثمان نو جنہاں لوگاں نے شہید کیتا انہاں پہلے بیعت کیتی سی، پہلے آپ تے جناب انہاں نے آپ دی حکمرانی دی تصدیق کیتی سی، بعد اندر منحرف ہو گئے، انہاں بیعت توڑ دیتی۔ حضرات ذی وقار اے باغی بن گئے عربی لغت دے حساب دے نال۔ اگلی گل ہن سنیا جے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے نال حضرت علی دا جڑا اختلاف بنیا ہے، حضرت امیر معاویہ تے حضرت علی دا اختلاف حضرت عثمان رضی اللہ عنہ دے قاتلین دے بارے بنیا ہے۔ حضرت امیر معاویہ حضرت علی دی بیعت کیتی کوئی نہیں سرے تو، تے جنہیں بیعت کیتی کوئی نہیں انہوں باغی کیا ہی نہیں جا سکدا۔ بیعت کرن دی اندر تاخیر ہو سکتی ہے، جس طرح کہ حضرات محترم حدیث دیاں کتاباں اندر ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ جدو خلافت اعلان کیتا تے 6 مہینے تک حضرت علی رضی اللہ عنہ نے بیعت نہیں کیتی۔ ہونے تھے اپاں کی فتوہ لاواں گے، معاذ اللہ حضرت علی نوں باغی تے نہیں نہ کہہ سکدے، ہو سکدا ہے تاخیر ہو سکتی ہے، سوچن سمجھن اندر فیصلہ کرن اندر دیر ہو سکتی ہے۔ لہذا جس طرح حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ باغی نہیں نے، اسی طرح حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی باغی نہیں نے۔ باغی کون نے؟ جنہاں حضرت عثمان نو شہید کیتا، وہ باغی پھر گئے کدھر نے؟ جنہوں حضرت عثمان شہید کر دیتے گئے تو حضرت علی المرتضی رضی اللہ عنہ خلیفہ منتخب کر دیتا گیا۔ انہاں لوگوں نے قاتلین عثمان نے حضرت
حضرت علی رضی اللہ عنہ دے ہاتھ تے بیعت کر لئیے بیعت کر لی جدوں حضرت علی رضی اللہ عنہ دے ہاتھ تے حضرت محترم اے باغی جناب علی نال مل گئے یہ دو قسم دے لوگ سن جڑے حضرت علی نال ملے بعد تے زیادہ تعداد دے اندر سچے صحابہ سن جڑے مخلص لوگ سن تے چاند لوگ باغی سن جڑے اسلام دا نقصان کرنا چاندے سن وہ بھی مل گئے انہوں حضرت علی رضی اللہ دی توہین بھی نہ سمجھیا جائے ماد اللہ کہ لو جی باقی انہاں دے پیروکار بنے وہ نبی پاک دے پیچھے بھی تے منافق نمازاں پڑھیا کر دے سننا اے بھی تے ایک گروہ نبی پاک دی موجودگی اندر سی حضرات جی وقار حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دا جھگڑا خلافت دا جھگڑا نہیں سی انہاں دا جھگڑا انہاں دا اختلاف حضرت عثمان دے قتل دا جھگڑا سی حضرت عثمان دے قصاص دا روڑا سی حضرت امیر معاویہ کہندے سن جناب علی تو آڈے نال حضرت عثمان دے قاتل بھی تو آڈے گروہ اندر شامل نے انہوں سانو دیو تے انہوں قرار واقع سزا دیتی جائے تے حضرت علی المرتضی کہندے سن اے واقعی سزا دے حقدار نے مگر تھوڑا انتظار کیتا جائے حکومت نو مستحکم ہون دیتا جائے یہ دی اندر حضرت علی رضی اللہ تن بھی غلط نہیں حضرت امیر معاویہ رضی اللہ تن بھی غلط نہیں یار اختلاف تے دو پراواں وچ بھی بن جایا کر دینے حضرت امیر معاویہ صدارت واسطے کرسی واسطے نہیں لڑے بلکہ صحیح روایات دے اندر حضرت امیر معاویہ کیا کرتے سنو لوگو مینو اللہ دی قسم میں جاننا وا حضرت علی شان وچ بھی میرے نالوں افضل نے تے جناب خلافت دے حقدار بھی میرے نالوں زیادہ نے میرا اختلاف جناب علی نال رضی اللہ تعالی عنہ دے نال اللہ اکبر قاتلین عثمان دے بارے قصاص دے بارے وے حضرات دی وقار اے مسئلہ بنیا آپس دے اندر ہن کی پتہ لگیا حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دا گروہ باغی گروہ نہیں پھر ایک دوسری حدیث تے غور کرو نبی پاک علیہ السلام نے اپنے نواسے حضرت حسن بن علی رضی اللہ عنہ گود وچ اٹھایا تے آقا فرماندے نے اے میرا نواسا اے میرا شہزادہ سردار جدوں دو مسلماناں دیاں عظیم جماعتاں اندر فئتین عظیمتین یہ تے کیا فیا نبی پاک علیہ السلام نے اتھے فیا باغیہ دا لفظ بولے حضرت عمار نو جدوں دسیا اتھے نبی پاک فرمایا فئتین عظیمتین حضرت علی اور حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے گروہ نو نبی پاک نے عظیم گروہ آکھیا ہے عظیم گروہ تے جنہاں نے شہید کیتا حضرت عمار نو انہوں نبی پاک نے باغی گروہ آکھیا ہے دونوں چیزیں چ فرق ہے نبی پاک انہوں عظیم گروہ کہندے نے حضرت امیر معاویہ فرمایا دو عظیم گروہاں بڑے گروہاں دے اندر اختلاف بنے گا تے میرا نواسا ہونا جو صلح کرا چھڑے گا حضرات دی وقار ہن توجہ کریا جے غور کریا جے ایک گل اور سمجھن والی ہے اگر تسی یہ سمجھ دیو کہ حضرت عمار نو حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے ساتھیاں نے شہید کیتا ہے انہاں نے شہید ماد اللہ کروایا ہے تے پھر تے دوسری حدیث لے آندی جائے تے آقا علیہ السلام نے فرمایا عمار تو انہاں نو جنت وال بلائیں گا او تینو جہنم وال بلائیں گے ایک حدیث چاندہ ہے جن حضرت عمار نو جنہیں شہید کیتا عمار دا مال لٹیا او جہنم اندر ہے ہن مینوں ایمانداری نال دسو قرآن کہندا ہے صحابہ جنتی نے نبی پاک علیہ السلام فرماندے نے جنہیں ایک مرتبہ میری ذات دا دیدار کیتا ایمان دی حالت وچ او دے تے جہنم دی اگ حرام ہے پھر اے حدیثاں کدھر لے کے جاؤ گے اگلی گل تے غور کریا جے اگر انہاں نے شہید کیتا یا کرایا ہے تے پھر حضرت حسن نے انہاں نے صلح کس بنیاد تے کر لئیے قاتلہ نے صلح کیتی ہے حضرت عمار نو قتل کرنا نہیں یہ غلط فہمیاں پھیلائیاں گئیاں نے ہویا اصل دے اندر کیے جنگ صفین دا موقع ہے جنگ صفین دا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا اختلاف قاتلین عثمان کو قصاص لین دا اختلاف ہے امی عائشہ رضی اللہ تعالی عنہ دا اختلاف قاتلین عثمان کو قصاص لین دا اختلاف ہے ایک جنگا منافقین نے کرائیاں عبداللہ بن سبا دے ٹولے نے کرائیاں نے جنگا جدو حضرت محترم صفین دا موقع ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ اور حضرت امیر معاویہ آمنے سامنے نے وہ یاد رکھو میرے مسلمان بھائیو اے جڑا جناب بادشاہ ہر کلنا انہیں تمکی دے دیتی
نبی پاک علیہ السلام دے صحابہ دے بارے پلان بنایا، لو جی انج کرنے ہاں اسی یہ آپس سے لڑدے پینے، اسی حملہ کر دینے حضرت علی تے خلافت اسی کھو لینے ہاں۔ حضرت امیر معاویہ نو پتہ لگ گیا، حضرت امیر معاویہ نے لیٹر لکھی ہے اس بادشاہ نو، فرمایا ایران دے بادشاہ گل سن لے، اگر تو حضرت علی رضی اللہ تنوال میری اکھ نل ویکھیں گا تے میں تیری اٹ نل اٹ وجہ چھڑاں گا۔ علی میرا بھائی ہے، ساڈا آپس دے اندر اختلاف ہو سکدا ہے، کوئی بار دا بندہ ساڈے تے وار کرے میں برداشت نہیں کراں گا، کہ ساڈا آپس دا اختلاف حل ہو جائے گا، تو کونوں نے ساڈے بیر تے حملہ کرنے والا۔ حضرت جی وقاری تھے بھی ایک درس ہے، وہ پاکستانیوں تسی نون لکھیے ہو، تسی پیپل پارٹی والے ہو، تسی تحریک لبیک والے ہو، تسی تحریک انصاف والے ہو، وہ جتھے پاکستان دی گل آ جائے اوتھے تنظیماں تے جماعتاں دیاں گلاں چھڑیا کرو، اوتھے تسی بھی پاکستان ہو، اوتھے میں بھی پاکستان ہاں، اوتھے جناب تحریک لبیک والے بھی پاکستانی، اوتھے مرکزی جمعیت والے بھی پاکستانی، اوتھے جمعیت اہل حدیث والے بھی پاکستانی، اوتھے دیوبندی بھی پاکستانی ہیں، بریلوی بھی پاکستانی ہیں، شیعہ بھی پاکستانی ہیں، اہل حدیث بھی پاکستانی ہیں، اوتھے پیپل پارٹی والے بھی پاکستانی نے، نون لیگ والے بھی پاکستانی نے، اوتھے تحریک انصاف والے بھی پاکستانی نے۔ ایسے موقعوں تے دشمن نو موقع نہ دیا کرو، کٹھے ہو جایا کرو، ایک جان بن جایا کرو۔ یاد رکھیا جے اوے جڑے انگور اپنیاں ٹوک اپنیاں گچھیاں نالوں ٹوٹ پیندے نے تے سیٹ تے ڈگ جاندے نے، انہاں دیاں قیمتاں نہیں لگیا کردیاں، تے جڑے گچھیاں نلکندے ہوندے نے انہاں دے ریٹ بلند ہویا کردے نے۔ اختلافات نو ختم کرو۔ حضرت امیر معاویہ فرماندے نے شاہ ایران میں تیری اٹ نال اٹ وڈا چھڈاں گا اگر میرے ویر علی ول میری نظر نال ویکھیا نا۔ اللہ اکبر۔ جنگ صفین حضرات محترم گلاں باتاں طے پیاں ہوندیاں سن، صلح دے امکان بن گئے۔ اے جڑے باغی وچ رلے ہوئے سن انہاں کہا لو جی ساڈا تے سارا پلان ہی خراب ہو جائے گا، اسی تے لڑانا سی، اسلام دا نقصان۔ اے رل کے آپس اندر صلح ہو گئی۔ سب تو پہلا کام تے پھر قاتلین عثمان کو بدلہ لینے والا ہی ہونا تے اسی تے مارے گئے۔ پھر انہاں نے بغاوت کر دیتی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں ظالماں نے صلح ہو رہی سی، انہاں نے حضرت عمار بن یاسر نو شہید کر دیتا، کنہ باغیاں تے پا دیتا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ گروہ۔ انہاں نے مارے، جنگ ہو گئی، اتھے گلاں بڑھن لگ پئیں۔ اصل معاملہ ہے باغی سن، اے منافق سن، فیا باغیاں نے قتل کیتا ہے، اے تے عظیمہ تین گروہ ہے۔ ساریاں باتاں نو سامنے رکھیا کرو اور جناب سمجھیا کرو۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ شہادت دا دن نے، حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ فرمان لگے صحابہ نو ساتھیو آج میں نو انج لگتا ہے جی اللہ نے میں نو جنت پہ داخل کر دیتا ہے تے حوراں نال میرا نکاح کر دیتا گیا ہے۔ اللہ اکبر۔ انج لگتا ہے میری شہادت دا دن ہے، آج سونے نبی نال میری ملاقات ہونی ہے، کیونکہ میں نو نبی پاک نے فرمایا سی عمار تیری زندگی دے آخری دن جڑی تیری آخری خوراک ہوئے گی وہ پانی مکس کیتا یا دودھ ہوئے گا، تے آج میں پانی مکس کیتا دودھ پی لیا ہے۔ میرا ایمان نبی پاک دا فرمان سچا ہے، آج میں نو شہید کر دیتا جائے گا۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ جنگ صفین دے اندر 37 ہجری دے اندر 93 سال دی عمر اندر شہید کر دیتا گیا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے آپ دا جنازہ پڑھا ہے۔ یہ جنگ صفین ہوئی ہے نا، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ بارے گال کر دی ہوتے ہو یاد نہیں؟ حضرت زبیر بن عبام رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے پھفیزاد بھائی حضرت علی رضی اللہ تعالیٰ دے مقابلے چاہے جنگ صفین۔ حضرت علی نے یاد کرایا، فرمایا اے زبیر میں نبی پاک دا دماد ہاں، میرے مقابلے چ لڑو گے۔ حضرت زبیر پیچھے ہٹ گئے، میں نہیں لڑنا۔ جنگ چھڑ کے جا رہے نے، ایک بندہ حضرت علی رضی اللہ تعالیٰ دے گروہ بچوں جاؤ پوچھو یہ بھی گل مردے نہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ دے گروہ بچوں بندہ نکلیا، پیچھے گیا، انہیں کہا جی میں بھی تہاڈے نال جانا، میں بھی نہیں لڑنا۔ حضرت میں پیچھے جمعہ پڑھا چکے ہیں، حضرت زبیر رستے نماز پڑھن لگ گئے، اس ظالم نے حضرت زبیر دا سر قلم کر دیا۔
اور سر لے کے حضرت علی رضی اللہ عنہ کو آیا، کہنے لگا جناب علی خوش ہو جاؤ، میں تاڑے دشمن زبیر نو قتل کر دیتا ہے۔ حضرت علی نے کی فرمایا، پھر تینوں بھی خوش خبری ہوئے جہنم دی، تینوں پتہ نہیں؟ نبی پاک علیہ السلام نے فرمایا سی زبیر میرا حواری ہے، زبیر میرا مددگار ہے، زبیر میں نلتاون کرتا ہر ویلے، میری نصرت واسطے تیار ہوندہ ظالمہ، تو نبی پاک دی پھپھی دے بیٹے نو قتل کر دیتا ہے، جا تینوں جہنم دی بشارت ہے۔ اے بھی تے تھو بندہ نکلے ہے۔ اشرام بشرہ صحابہ اندر شمار حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ شہید کرنے والا ہے وے، ایتھے کیوں نہیں گل کر دے؟ گل حقیقت تے مبنی ہے وے، ایتھے ہونا سی یہ نہیں کہاں معاذ اللہ استغفر اللہ کہ جناب علی رضی اللہ تعالیٰ نے شہید کروایا ہے، ایتھے بھی نہیں کہاں گے کہ اوتھے بھی نہیں کہاں گے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے شہید کروایا ہے، حضرت عمار نوی باغیاں تے منافقاں تے خارجیاں نے شہید کیتا ہے، اور حضرت زبیر بن عوام نوی انہاں باغیاں نے شہید کیتا ہے رضی اللہ تعالیٰ۔ لہذا سمجھو اور قدیمی صحابہ اکرام دے بارے دل اچ کوڑ نہ لے کے آؤ، جڑا بندہ صحابہ دے بارے دل دے اندر اپنے کوڑ رکھدا ہے وہ دنیا تے بھی ذلیل ہے، آخرت اندر بھی ذلیل ہے۔ لہذا آؤ صحابہ دی سیرت دا مطالعہ کرو، مسائل نو سمجھو۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔